دا علی اصغر ہے. اگر میں سمجھا لیا اس بعد پڑھن دی لوڑ نہ ہو سی. یہ وعدہ ہے میرا. ایک رباب دا علی اصغر ہے تسا ذاکر ہو تسا بھی نہ سنا ہو سی. دوسرا حسین دی ماں زہرا ہے. اصغر دی موت نو مچھلی دی موت نال تشبیہ دیتی گئی ہے. حسین دی ماں دی موت نو پرندے دی موت نال تشبیہ دیتی گئی ہے. سب بابا اللہم اجل فرج ولیک وجل من افانی وانصارے. پتہ ہی وے جو سید آقا ہونا ہی پھر وین کر کیوں جو روائے حق ادا ہوئے. جڑی گل میں 30 سالیں چ نہیں کی تھی آج کردہ پیاں دوسری دفعہ. میرے بچوں جس ٹائم مچھلی نو موت آندی ہے مچھلی دیاں 3 حالتاں ہوندی ہیں. پہلے تا تڑپ تڑپ کے پانی آلے پاسے ویندی ہے. جدہ اے طاقت مک دیئے کہلے سجے ڈھل دیئے وط کھبے ڈھل دیئے. جدہ اے طاقت مک دیئے پھر چھوٹا جنہ منہ کھلیں دیئے وط بند کریں دیئے. جدہ علی اصغر پاک نو تیر لگا 3 حالتا رباب دے پتر تے ہویاں. پہلے تا تڑپ تڑپ کے حسین دے سینے نال آن لگدا. جدہ اے طاقت مک گئی کہلے سجے ڈھل دا کہلے کھبے ڈھل دا. جدہ اے طاقت مک گئی پھر چھوٹا جیا منہ کھلے دا وقت بند کریں دا. وین کر کے آدھائی بابا ہون میری ماں تے راضی ہو. آج رکمل اللہ اے ہاتھ پرسی آستے سر تیرو. آج دی رات پرسا ہے فریاد ہے امام دی بارگاہ. دھوپ پالی قبر دا وارث جلدی آوے. ہے حوصلہ جوانوں دوسری موت ہے پرندے دی. جدہ پرندہ شاخ تے بیٹھا ہوئے انہوں کوئی شکاری جی بڑی اوکھی گل کیتی نے تو انہوں سمجھ نہیں آئی. او فرمیدن مچھی جیسے لے پانی تو بہر آویں دیئے خود بخود مر ویں دیئے انہوں مرندہ کوئی نہیں. اصغر خیمہ تو بہر آگے آئی سمجھو رباب تو دور جو ہو گیا آئی. گرمی ایڈی آئی تڑپ تڑپ کے خود مر ونے آ. ظالم تیر کیوں مارے آ میری سین انہاں نوکران دا پرسا قبول فرما. شام والی سین امان دا پرسا قبول فرماؤ. امام زمانہ انہاں سارے رومن علانو اپنی ریت دے شامل فرماؤ. اپنے رجسٹر چینہ دے نام درج فرماؤ. ہن میرے پاسے ویکھو پرندہ مک ویسی مجلسی تھیں تمام ہو ویسی گریا. پرندہ کوئی شاخ تے بیٹھا ہوئے انہوں کوئی شکاری تیر مارے. اس دے تیر دی وجہ تو پرندے دے پر ترٹ ونین. ان دیاں 3 حالتہ ہوں دیاں. جدہ زمین تے آندے پہلے تا دومے پر زمین تے مرندے. جدہ اے طاقت مکوین دیئے پھر کہلے سجا رخسار رکھ دے زمین تے وقت کہلے کھبا رخسار رکھ دے. جدہ اے طاقت مکوین دیئے پھر تڑپ دا یا پرندہ کہلے اکھی کھولیں دے کہلے بند کریں دے معافی دے وے. جدہ مسلمانہ جلدہ یا دروازہ حسین دی ماں تے ڈہایا دروازے دے تلے بی بی دیاں 3 حالتہ. آجرکم اللہ ماتم دی صدا بلند ہو جائے گریہ بلند ہو جائے ازادارو حق ادا ہو جائے. میں نے جملہ مکمل کرن دے ونا پھر راج کے ماتم کرینے ہیں. بی بی تے آیا جلدہ یا دروازہ. بی بی پہلے اونج کوشش کیتی ہے جی میں پرندہ پر مرین دے زمین تے جو میں اٹھا. جدہ اے طاقت مک گئی ہے کہلے سجے سر رکھ دے آئے کہلے کھبے سر رکھ دے آئے. جدہ حسین دی ماں دی اے طاقت مک گئی ہے پھر بی بی اکھی کھولیں دی آئی وقت بند کریں دی آئی. فضا دی السلام علیکے ایتھا المجتہدہ. فضا مر ونجی پرندے دومیں اکھی کھولیں دن تو ایک آنکھ کیوں کھولیں دی ہیں. آوازہ دیئے ظالم تماچا مارے آئے میری آنکھ لکھ. اجرکم اللہ ماتم کر لو بھائی ماتم کر لو بھائی ماتم کر لو. شالا کائنات دا کوئی غم نہ ویکھو. اٹھائی ایک وین سنا دینا. اللہ گواہ آئے 26 بندے آئے جنہاں دروازے نو اگ لائی ہے.
ددا دروازہ ادھا جل گیا ایک مسلمان جلدے ہوئے دروازے نو ٹھوکر ماریے دروازہ بی بی دے پاسے دے آیا دروازے جترائے لوہے دیاں میخان جیڑیاں محسن دے جگارے چھپائے وست ہو گئیا ددا بی بی دروازے دی آگ ڈٹھی ہے بی بی نو کچھ سمجھ نہیں آیا منہ قبر والے پاسے پھر گئے رونی حسن دی ماں تے رو رو کے پیا تھی آئی آگ لگ گئی ہے دروازے تے میری کر بابا امداد مجبور علیے تئی چوپو بیٹھا نالے بہو چھوٹی اولاد بی بی پیا دے میری ڈر گئی ہے زینب تیرے شاعر دے وچ وہ نہیں سندا کوئی فریاد آج حمزہ ہو نا اجنا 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 ماتمیاں دروازے دے تلے حسین دی ماں اتو مسلمان لنگ دے رہے کہ جیا بندہ لنگھیا بی بی دے تامن چہات پایا معافی دے ونا زینب دی ماں پیا دے قاتلو ابنی صبر تو بی بی آدھیے تے میرا پتر مارے آئے میں سہ ویسا تے تماچا مارے آئے میں سہ ویسا ہون منت کرے نیا تو اندر نہ جاویں رو رو کے بی بی پیا دے آئے او زینب ہے ہو تو ظالم ہے میری دھی دے ہاتھ نہ چاویں مجبور علیے ہو تئی چوپو بیٹھا نہ گال وچ رسی یا پاویں کھڑا روندہ ہسا اللہم اجل